مکۃ المکرمہ پہاڑ تا ڈھیر ہیں لیکن دو پہاڑ ہیں اللہ فرمائے دے ان الصفا والمروۃ من شعائر اللہ یہ ترجمہ ہے بے شک صفا تے مروہ ادو پہاڑ شاعر اللہ اللہ جا نشان ہے اچھا بولو اللہ جا نشانی ہے تو اللہ تعالیٰ عام شے کو نشانی نہیں فرمائے میرے نشانیاں نے یا اللہ تو آدھیا نشانیاں سادے واسطے کیا حکم ہے اللہ فرمائے دے وَمَن يُعَظِّمْ شعائر اللہ فَإِنَّهَا من تقوى القلوب توجہ فرماؤ اللہ فرمائیں دے تو عربی چجڑا انہا پہاڑاں دی تعظیم کرے سی انہا پتھراں دی تعظیم کرے سی رب دے تقوی القلوب او بندہ دلی طور دے متقی بنوے سی قبلہ اللہ فرمائیں دے پتھر دی تعظیم روڑیاں دی تعظیم شاعر اللہ جلائنا پہاڑاں دی تعظیم کرے سی انہا من تقوی القلوب ان کو دل دا تقوی نصیب تھی سی اہل علم غور کرو ہنت پتھر پہاڑ عرض کی تھی مولا پتھران دی تعظیم روڑیاں دی تعظیم کروں قرآن دے لوگو پتھران کو نہ دیکھو پتھران دی نسبت کو دیکھو اللہ فرمائے دے عام پتھر نہیں نسبت والے پتھر ہیں یہ وہ پتھر ہیں جنہ پتھروں کے حضرت بی بی حاجرہ پاک دوڑ لئی حضرت حاجرہ پاک انہاں پہاڑوں تے بی بی صاحبہ تے اور روڑیں جنہ پاک بی بی دے قدم چمین قدمہ کو بوسے لیتے نے قرآن دے جنہ پتھران دی نسبت حضرت حاجرہ پاک نال تھئیے اللہ انہاں دی عظمت قرآن چودھا کھڑائیے اچھا کو سبحان اللہ پتھران کو نسبت تھئیے عظمت والے ہے تاو پتھر پر اللہ قرآن چو پتھر دی عظمت کی میں بیان فرمائی مالک الملک نے قرآن پاک ارشاد فرمایا فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی اللہ فرمائے دے او حاجیو رب دے او نمازیو مقام ابراہیم کو مصلی بناؤ اچھا بولو مقام ابراہیم کو اللہ فرمائے دے نماز بھی اتھائیں پڑھو سجدے بھی اتھائیں کرو تے قرآن دے ہی پتھر دے کول کھڑ کے دعائی رب کو حضرت مقام ابراہیم کیا ہے حکم ہے جو اتھائیں نماز پڑھو اتھائیں دعا منگو سجدے کر یہ مقام ابراہیم کیا ہے حجاج کو پوچھو مقام ابراہیم اون پتھر دنائے اچھا بولو مقام ابراہیم
اون پتھر دا نام ہے جڑے پتھر دے اتے کھڑ کے ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر فرمائی جدن دیوار تھی گئی اچھی ابراہیم علیہ السلام فرمائے اسماعیل گو بناؤں کوئی پتھر لبھا جندے اتے کھڑ کے دیوار تعمیر کری حضرت اسماعیل علیہ السلام جبل ابو قبیس تے چڑھ گئے تے اللہ سے جبریل علیہ السلام کو فرمایا جبرائیل اسماعیل علیہ السلام آندھے پین گو واسطے پتھر لبھان تے تو جلدی ون آدم علیہ السلام جنن بہشت چگے ان حضرت آدم جنت چلو پتھر چاہتے گیا بولو جنتی چوں ایک بڑا پتھر ہے ایک چھوٹا ہے دوہے پتھر ای پہاڑ دوتے پورے پن اللہ فرمایا جبریل اور دوہے پتھر کاٹ کے چڑے اسماعیل علیہ السلام کو اے بھی آکھ دے اے دوہے پتھر اتھو دے نہیں بلکہ کیا کرو ایک پتھر دی گوچا بناؤ ایک پتھر جڑا بڑا پتھر ہے ابراہیم علیہ السلام کو آکھو ان دی گوچا بناؤ ان دی اتے کھڑ کے کعبے پاک دی تعمیر فرماؤ تے فرما جڑا دوجا پتھر ہے جڑن کعبے پاک دی تعمیر دی تکمیل کرا ہے اے دوجا پتھر چونڈے چلا دیوا ہے اتے حاجہ کو اعلان کرا ہے جڑن طواف کرے سن تھی سگے تائیں کو بوسا دے سے اچھا کو سبحان ایکو بوسا دے سے چم سن ہے سہی یہ پتھر گو والا پتھر تا چھوٹا تھی سی اسا تا کندھا اچھا گھن بہینے اے پتھر چھوٹا فرما قبلہ یہ عام گو نہ سمجھو جیویں جیویں کعبے پاک دی دیوار کعبے پاک دی کند اچھی ویندی تھی سی گو خود بخود نال ٹر دی گو خود بخود نہیں کو کھولن دی لوڑے نہ تبدیل کرن دی لوڑے جیویں جیویں دیوار اچھی تھی سی مل کے آنکھوں گو آپے اچھا بولو بھئی اور پڑھ کے دیکھو کعبے پاک دی دیوار جیویں جیویں بلند تھی دی گئی ہے آنکھوں ایک گو خود بخود نال جنن کعبے شریف دی تعمیر دی تکمیل تھی ہے بیت اللہ شریف دی تعمیر مکمل تھی ہے اون جاڑے پتھر کو نبی دی محبت ستایا قرآن پڑھ کے دیکھو پتھر کو نبی دا پیار آیا نبی دے عشق پتھر ایمیں نرم تھے جی میں کچی مٹی لوگوں تے نرم تھی دیئے جی میں کچی لوئی ہوئی مٹی تے پیر کھب دے مل کے آکھو اج ابراہیم خلیل دا پیر بیچ اچھا بولو پیر بیچ کھب گئے اللہ تو کو گھن ونجے آج جی حضرت ابراہیم علیہ السلام دے قدم دا نشان وچ محفوظ ہے پیر مبارک کھب گیا خلیل دا قدم لیکن یہ ذہن بناؤ کہ یہ پتھر نبی دے عشق چ نرم تھے نبی دی محبت مل کے آکھو سبحان اللہ نبی دے عشق چ نرم تھے نبی دی محبت وچ نرم جدنی پتھر کو نبی دا
پیار ستایا نبی دے عشق ستایا تے نرم تھے خواجہ غلام فرید علاوہ پہ میرا خواجہ دے متن سمجھے میں عاشقاں میں ٹر کے انتظار پیا کرے نا میرا خواجہ دے میں جو نظر فرمائی ہے ساری کائنات میرے نبی دی دیوانی نظر آئی ہے نبی دی عاشق نظر آئی ہے فرمائے نے کوٹھے دے چڑھ دیکھ فریدہ کوٹھے دے چڑھ دیکھ فریدہ گھر گھر بلدی اگ کوٹھے دے چڑھ دیکھ فریدہ گھر گھر بلدی اگ میں سمجھی ایک میں لٹی پر لٹی سارا جگ میں سمجھی اچھا کو سبحان اچھا کو سبحان نبی دی محبت نبی دے عشق بلکہ آنکھو جا زمیندارو آنکھو اے پتھر نبی دا عاشق نبی دا محب اور قبلہ این پتھر محبت نبی دے قدم کو چمے اس کے چاہ کے نبی دے قدم کو بوسا دیتے سے اور میں تو سا زمیندارہ کو پوچھ داں جیڑا پتھر محبت نبی دا قدم چمے او تا عظمت والا اچھا بولو او تا جیڑا پتھر محبت چاہ کے نبی دے پیر کو بوسا دے وے او پتھر تے بڑی عظمت والا تے جیڑا امتی عشق چاہ کے مدینے والے نبی دا ناچا چمے او کتنی عظمت این پتھر نبی دا قدم چمے اللہ ان دی عظمت اچھی فرما دیتی ہے تے جیڑا نبی سہیں دا امتی محبت مدینے والے دا اچھا کو سبحان